میں ہور کجھ نہیں پڑھدا جی۔ ہک تہاڈے میرے جیسا جٹ بندہ جی سٹوڈنٹاں دا پچھلے دور وچ بیلی بن گیا۔ او سٹوڈنٹ کالج ہوون، جو چھٹی the time ہووے جی، اوہنوں چس ہووے، او وی چھٹی والے پچھوں اپنا پٹھا بھاڑا کریندا کالج دے گیٹ تے، انہاں دے نال رلے، او چھوہر ہن، بازار شزار پھرن۔ بازار پھردے ہن جی، انہاں نوں ویکھن نا چھوہریں، او سٹوڈنٹ ہن، ہک نال شرارت کرن، چھوہریں انہاں دے نال ہسن ہسن۔ جٹ بڑا مجبور بھئی دھیا میں انہاں رنگا بندہ میں آں، اکھیں میریاں وی، انہاں دیاں وی، کن میرے وی، انہاں دے وی۔ وچ فرق کی ہے جی بھئی، انہاں نوں ویکھ کے ہسدیاں۔ واہ۔ میں ادھر نہیں ویہدیاں۔ بڑے ڈھیر دیہاں توں بعد جٹ نوں سوچ آئی، ہاں تاں ہکو جیہے انہاں دے تے میرے لباس وچ فرق ہے، جو انہاں پینٹاں پائیاں ہوندیاں، میں چادر بدھی ودونا۔ اس توں میں ادھر نہیں ہسدیاں، میں وچوں ہی پینٹ شرٹ سیوائے۔ بازار نوں جا کے وڑیا، انہاں ہتھوں وکھرا اس 18 گز لتھا لے لیا جی، پتہ کوئی نہ سی جی اس تے لگنا کتنا ہے۔ پورا اپنا۔ درزی نوں جا کے دتو سو، ہن پینٹ شرٹ تے کوئی 3.5، 4 گزاں دے وچ بن ویندی ہے۔ باقی 14 اک میٹر بچا کے گھر لے آندے اس، او وی لے آندی اس۔ دوئے دن ٹائم نال نہا دھو کے جی پینٹ شرٹ پائی اس۔ نہیں، او گھر دے رواج نہیں ویندی جی، اتنی ہوندی تاں میں تہانوں نہ دسیندا۔ لیکن تیری گل توں ہن مینوں او آکھنی پے گئی ہے کہ انہاں دے نال رلیا، بازار آ گیا۔ ہن پینٹ پائی ہوئی اس، جٹ نوں پتہ کوئی نہ رہیا کہ میں بٹن کہیں نہیں دتے۔ بازار جو وڑیا، چھوہریں اس در کوئی نہ ویکھن، چھوہراں در نہ ویکھن تے او در ویکھ کے ڈھیر ہسن۔ ہک تھارے برداشت کیتوس، دوئی تھارے، جیلے تری تھارے مڑ بخشیاں، ویکھ کے ہسیاں نا تے اس آکھیا، بس ہو گئی۔ ایہو کجھ، اجاں تائیں تاں 14 گز گھر وی رکھ۔ تہاڈی مہربانی۔ تہاڈی مہربانی کہ میں برداشت کیتا۔ بہرحال۔